اچھا چلو ٹھیک ہو گیا تسی بیٹھے ہو جی، تسی ماشاءاللہ ٹھیک ہو گئے مہماناں دا چلو بچہ کسے عہدے تے ہوئے نا وہ پھر ماں تعریف کر دیئے میرا منڈا قرآن دا حافظ ہے۔ اب میری والدہ بھی کئی باری فرماندی ہیں کہ جی الحمدللہ میرا پتر تقریر کردہ خطاب کردہ تے 3-4 پنڈوں نو جان دین، یہ ماں میری فخر کر دی ہے جی، یہ ہن تو انہوں پتہ بھی انہوں نے کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے کر دین۔ اچھا ٹھیک مہربانی ٹھیک ہو گیا جی۔ پتر تھانے دار ہوئے ماں فخر کر دیئے، پتر نمبردار ہوئے ماں فخر کر دیئے، پتر چیئرمین ہوئے ماں فخر کر دیئے۔ میں مثالاں بڑیاں دے سکنا پرانا نوکراں سائیاں دا میں لفظ منگنے نہیں، مکدی گل ہے نتیجہ دینا۔ مدینے دیاں کچھ عورتاں جدو جناب زہرا دی بارگاہ وچ حاضر ہوندیاں سن نا تے بی بی دے قدماں نو بوسہ دے کے پوچھدیاں سن بی بی بچے کنے نے، فرماندیاں سن اللہ دا بڑا احسان ہے اللہ جوڑی دیتی ہے۔ بھائی کیا بات جیڑا بندہ بی بی پاک دے نا تے نہیں نہ بولدا میں انہوں کچھ بھی نہیں آندا، اے ضرور آنا کہ بی بی دا نا آوے گردن بھی چک جانی چاہی دیئے تے اندروں بولنا بھی چاہی دا، جیڑی دعا قبول نہ ہوئے زہرہ دا واسطہ پیش کرو اللہ محمد دی تھی دا وسیلہ رد نہیں کرتا۔ میں عرض کرنا چاہنا بی بی آندیا سن بی بی فرماؤ بچے فرمایا اللہ جوڑی دیتی ہے تے ایک بی بی آندی ہے تے بی بی پاک کے فرماؤ بھی پتر کیس ہو دیتے ہیں کی کر دینے ایک بندہ بھی پچھے نہ روے مگر گل سن کے ایڈا بولیو ایڈا بولیو ایڈا بولیو ایڈا بولیو کہ پاک بی بی راضی ہو جائے میرے رسول دیاں 4 بیٹیاں مگر زہرہ دا شان اللہ وکھرا بنایا ہے۔ میں کیونکہ سنی انفی حسینی بریلوی مسلمانہ عقیدے دا خطیبہ تے اپنے عقیدے نو مضبوط رکھنا ہے، یہی میری ڈیوٹی ہے۔ میں نہایت ادب نہ لانا ایک بندہ بھی پیچھے نہ روے سستی کوئی نہ کرے مگر لفظ سنو ہر ماں فخر کر دیئے تے مدینے دیاں بیبیاں دیاں سن اچھا بی بی 2 نے جوڑی اللہ عطا کیتی ہے تے کیسے ہو دیتے ہیں فرماندیاں اللہ دا جنہ بھی شکریہ ادا کرا کام میں اللہ جوڑی دیتی ہے تے 2 میں جنتی نوجوانہ دے سردار نے اللہ دیتی ہے جوڑی تے ہین ایڈے لیک تے شان ایڈا تے مرتبہ ایڈا تے مقام ایڈا 2 میں جنتی نوجوانہ دے سردار نے میرا حسن بھی جنتی نوجوانہ دا سردار ہے میرا حسین بھی جنتی نوجوانہ دا سردار ہے وہ کسے سید دی جتی چم کے گل نو سمجھ لے جی دے پتر جنتی نوجوانہ دے سردار نے زہرہ دا مرتبہ کی ہوئے گا ماشاءاللہ ماشاءاللہ سارے حضرات ذرا توجہ میری طرف فرماؤ اللہ انہوں نے سلامت رکھے سونے آقا دا ذکر خیر پہ کر دیں تے حوصلے نال ایک آخری گل سنو میں بغیر موضوع بنایا تبدیل پہ کرنا اپنے موضوع نو ایک پیغام دینا ہے ایک میرے جیسا گناہگار بندہ ادھر تسا ارشاد فرما دیو بے شک میرے علی اشارہ کرو تو میں نے خوشی ہوئے گی ایک ملازم حسین جیسا بولو گناہگار بندہ میرے جیسا ایک گناہگار بندہ میں تو ایک سوال دساں بھئی او دا جواب پکا لو اگر کوئی بندہ تو اڈے تے سوال کر دے وے کہ بھئی حضور دی امت وچ سب تو زیادہ تے وڈا گناہگار کیوں نے کون ہے حضور دی امت سب تو وڈا گناہگار تسی ایک لمحہ بھی ضائع نہ کریو تسی آکھو جی ملازم حسین ڈوگر میں تو اڈے تے کرنا تک راضی ہاں میں حضور دی امت دا سب تو وڈا گناہگار بندہ لیکن مینوں یقین ہے بھی جے میرے گناہاں دی حد کوئی نہیں نا تے محمد دے رب دی رحمت دی بھی حد کوئی نہیں ہن گل سنو میں منت کر کے پیانا ہن میں بالکل داد نہیں منگدا داد دی گل ہی نہیں ایک تبلیغ دی گل ہے ذرا سن لو بندہ ایک میرے جیسا گناہگار کسی اللہ دے نیک اور مقبول بندے دی بارگاہ وچ حاضر ہویا تے سلام عرض کیتا تے سلام عرض کر کے کہنے لگیا بابا جی میں تہاڈا نام سنیا سی تے حاضر ہویا سا تے مینوں ایک پریشانی ہے تے میرا دل چاہندا سی کہ تہاڈا نام سنیا بھی تسی فقیر ہو تے روحانی بندے ہو تے میرا مسئلہ حل کرو اس درویش اس فقیر اللہ والے فرماوے گل کر کے ہی ہے اس کہا جی پریشانی مینوں اے وے کہ میرا مرن نو دل نہیں کردا نا یہ دیوتے سنجیدہ ہو کے سنو
بولو میرا مرن نو دل نہیں کرتا. گل آپ ساری سناواں گے انشاءاللہ. مینوں یاد ہے تے معرض کرنی اوکا ہے پیغام ہے تبلیغ ہے, لیکن اتنے میں ایک گل جناب تو پوچھنا چاہنا بھی گل تے وہ سچی کیتی ہے. مرن نو دل تے کسے دا بھی نہیں کردا. جتنا با عزت مجمع بیٹھا ہے میرے سمید ساڈا بھی مرن نو دل نہیں کردا. اگر اللہ فرماندا کہ میرے بندے دنیا تے جا تے سارے کام مکا کے واپس آ جائیں, ہجے پہلا بندہ بھی نہ فوت ہویا ہوندا, کام تے مکے ہی نہیں. میں اپنا دادا نہیں ڈٹھا, لیکن اپنے باپ نو میں الحمدللہ 40 سال دادے دا ذکر کر دیا سنے ہیں. میرا باپ اپنے باپ دا عاشق سی. وہ آندا سی کہ تیرے دادے دے کام نہیں سی مکے, دادا چلیا گیا. میرا باپ ہندوستان نو ہجرت کر کے پاکستان آیا تے میں 40 سال اپنے باپ دی بارگاہ چ رہا. میرا پہلا استاد بھی ہو, میرا مرشد بھی ہو, میرا محبوب بھی ہو, میرا سجن بھی ہو, میری کل کائنات ہی ہو بندہ سی تے ہستی سی. میرے باپ دے اجے ڈھیر سارے کم رہندے سن. 93 سال دی عمر تو بعد آخری آرام گاہ چلے گئے. میرے بابے دے اجے کم نہیں سن مکے. ہن میں شروع ہوں جی کم کر لیا, 46 سال دا بندہ, میرے بھی نہیں مکنے تے موت آ جانی. گل میری دلاواں سیاںیاں بندیاں واسطے بالاں واسطے نہیں جی. ہو سکا بابا جی میرا مرن نو دل نہیں کردا تے تہاڈا نام سن کے آیا, کوئی انج دا مینوں عمل دسو کہ میرا مرن نو دل کرے. اللہ دے اس نیک اور مقبول بندے فرما بھی میں تیری مرض بجھ گیا تے آ بھی تو صحیح جگہ تے گیا ہے. کیونکہ دو طرح دے ڈاکٹر ہوندے نے. بندے دا جسم بیمار ہوئے تے دنیاوی ڈاکٹر کول جانا پیندا ہے. بندے دی روح بیمار ہوئے پھر کسے فقیر دے بوئے تے آنا پیندا ہے. تیری روح بیمار ہے تے بابا صاحب دی بارگاہ چا. تیری روح بیمار ہے داتا علی حجویری دی بارگاہ چا. تیری روح بیمار ہے لال شہباز کلندر دی بارگاہ چا. روح بیمار ہے ولی دے در تے آنا پوے گا. تیری روح دا علاج ذکر والا بندہ کر سکتا ہے. توجہ ہے میری پچھلی تقریر آلہ سی تے تساں پسند کیتی ہے, مگر آ جڑی گل پیا کرنا نا اینو ذرا نہایت شفقت نال سنیو تے نہایت توجہ نال تے بغوری نہ کرو. ماشاءاللہ ہائے ہائے توجہ ہے سارے دوستاں دی جی. اس کی آکھیا جی میری روح میں میرا مرن نو دل ہے. تسی سارے میرے ہل میرے ہل ویکھو جی, میرے ہل ویکھو. میں تہاڈے نالوں بہتا سنیا اس نو, تسی میرے ہل ویکھو. اس کی آکھیا جی میرا مرن نو دل نہیں کرتا. اللہ دے اس نیک اور مقبول بندے فرما بھی میں تیری مرض بجھ گیا تے علاج بھی میرے کو ہے, مگر پترا علاج تھوڑا جا لمبا ہے. اے نہیں بھی میں تینوں آج نقشہ دیاں تے کل نو تو گھوڑے تے چڑھ جائیں. آج نقشہ دیاں صبح تو ٹھیک ہو جائیں. علاج ہے مگر ہے تھوڑا جا لمبا. اگر لمبا علاج کر سکے میں تیرے واسطے نقصہ تجویز کرنا. کہنے لگیا بابا جی ایک لمحہ بھی دیر نہ فرماؤ تے جلدی کرو, پریشان بڑا, میرا تے مرن نو دل ہی نہیں کردا تے آخر مرنا پائے گا. اس اللہ دے نیک بندے اس مقبول بندے جڑا نقشہ لکھیا جی قلم نہ چکو, لیکن ہر با عزت بندہ اپنے دل اتے اس نقشے نو تجویز کرے تے لکھ. تے میں تواڈے نال وعدہ کرنا کہ میں بھی عمل کراں گا تے تساں میرے نال بھی وعدہ کر لو بھی اپا عمل کراں گے. پھر کسی جگہ تے متھے لگے تے پھر اپا ایک دوجے نو چیک کراں گے کہ اس نقشے سانو فائدہ دیتا یا نہ دیتا. اس فقیر جڑا نقشہ لکھیا ہے سنو, انہاں فرمایا بھی 6 مہینیاں دا نقشہ لکھاں گا. کنیاں دا بولو, 6 مہینیاں دا نقشہ لکھاں گا. کی انہاں فرمایا 6 مہینے تو فرض نماز قضا نہیں کرنی, نفل بھی پڑھنے نے, تہجد بھی پڑھنے نے. اللہ دے دتے وچوں 54 58 روپیہ 10 روپے 20 روپے 40 روپے وہ بھی اللہ دے راہ تے خرچ کرنا ہے. ایک کم کرنا ہے تو 6 مہینے بھکھے نو کھانا کھوانا ہے, پیاسے نو پانی پلانا ہے, رستے چو کنڈا چوک کے ایک پاسے رکھنا ہے, ٹویا تے انہوں بند کر دینا ہے تاکہ کسے بندے دا گزر ہوئے تے انہوں کوئی تھڈا نہ لگے. ایک کم تو 6 مہینے دے عمل کر تے 6 مہینیاں تو بعد پھر میرے کو لاویں, پھر میں تیری نبض چیک کراں گا, تیرے دل دی دھڑکن چیک کراں گا. امید ہے کہ کم ٹھیک ہو جائے گا. تے جے کوئی معمولی کوئی رڑک مڑک رہ گئی تے پڑی ایک اور دے چھڈاں گے. تھوڑی جی بیٹی آواز معمولی جی اونچی کر دے. بہت اچھا ہے تیرا ساؤنڈ. اے چولی چوک کے دعا کرنا اللہ تیرے رزق اضافہ کرے. میری طبیعت دے مطابق میں لینا تھوڑا آواز بھی گل دی سمجھ آوے.
بڑا مزہ آ گیا ہے، سواد آ گیا ہے، اچھا پیغام پہنچے ہے، سونی تبلیغ ہوئی ہے، اگے میرے مالک پسند کر لیں تو پھر انشاءاللہ ٹھیک ہو جائے گا۔ عزیزان گرامی، اللہ دو نیک اور مقبول بندہ چلیا گیا، 6 مہینے انہیں اس گل تے عمل کیتا۔ 6 مہینے تو بعد اسے فقیر دی بارگاہ چ آیا۔ تو انہوں پتہ ہے کہ بندہ بیمار ہوئے تے کوئی دوا کھاوے تے دوا لگ جائے، انہوں دسنا نہیں پیندا، بندے ویک کے آندے یار کم تیرا الحمدللہ بہتر ہو گیا ہے۔ جدو فقیر دی نظر پئی نا، وہ بابا کہنے لگیا بھی کم تیرا ٹھیک ہے، علاج تیرا ہو گیا ہے، مگر میں تیرے منہ سننا چاہنا، حال سنا کی بنیا۔ اس آکھیا بابا جی بننا کی سی، مینوں او بیماری تے مک گئی ہے۔ بولو او بیماری، آدھرا سارے آکھو او بیماری، تے ایک نمی مرض نے سر پٹ لیا ہے، ایک نمی مرض ہو گئی ہے۔ بابا آندہ او کیڑی؟ کہنے لگیا جی پہلے مرن نو دل نہیں سی کردا، ہون دل کردا ہے کہ میں مراں۔ اللہ دے بندیوں میری گل نو ذرا دھیان نال سننا، نبی پاک دے غلاموں میں منتا کرنا پیا میری اس گل نو ضائع نہ کریو، ذرا دھیان نال سننا۔ میں گل سنائیے، جتھے سنائیے صبح بندیاں نماز پڑھیے، جتھے سنائیے شرابیاں شراب چھڈیے۔ اس گل سنان تو بعد، اے تبلیغ کرنے تو بعد بڑیا تے کرم ہویا ہے، ہو سکتا مالک مہربانی کرے تے ہدایت سانو آ جائے۔ دھیان نال میری گل سننا آخر تک، میں کہنا کی چاہنا۔ بابا آندا ہن کیڑی مرض نے سر پٹیا؟ آندا ہن مرن نو دل کردا ہے۔ بابا باقی نقصہ بعد وچ لکھی، پہلے ایس گل دی ونڈ کر بھی پہلے مرن نو دل کردا کیوں نہیں سی تے ہن کردہ کیوں ہے؟ گلہ نہ کرو بھئی سونے، گلہ نہ کرو، ذرا مہربانی کرو، گلہ نہ کرو، کیونکہ تانوں ویکھ کے اگے بندیاں تے اثر غلط پیندا ہے، ذرا شفقت کر دیو تہاڈا بھلا ہوے جی۔ اس آکھیا پہلے مرن نو دل نہیں سی کردا، ہن مرن نو دل کیوں پیا کردا ہے؟ ہونے جی نتیجہ گل دا، اس اللہ والے اس فقیر نے ہاتھ چکیا تے اودے موڈے تے رکھ کے فرمایا میرا پتر پہلے تیرا مرن نو دل اس واسطے نہیں سی کردا تے ہون تاں پیا کردا ہے، جتھے بندے دی کوئی جداد ہووے، جتھے بندے دا کوئی سرمایہ ہووے، انہوں ویکھن نو بندے دا دل کردا ہے۔ ایس ایوب چوک دے اندر ایس جھنگ وچ میری ایک مرلے دی دکان ہوئے تے میرا خیال ہے تقریر میری پویں سیال کوٹ بھی ہوئے، میرا دل ہوئے گا ادھروں گزرا آخر ایتھے میری جداد ہے۔ جتھے بندے دی شے ہوئے انہوں ویکھن نو دل کردا ہے۔ اللہ والا فرماندا پہلا تیرا مرن نو دل اس واسطے نہیں سی کردا، اگے تیری شے کوئی جمع کوئی نہیں سی، ہن تیری نماز بھی اگے جمع ہو رہی ہے، تیری تہجد بھی اگے جمع ہو رہی ہے، تیری تلاوت بھی اگے جمع ہو رہی ہے، تیرا صدقہ خیرات بھی اگے جمع ہو رہی ہے۔ فرمایا ہون تے تیری کافی سارا مال اگے جمع ہو گیا تے جتھے کسے دی کوئی شے ہوئے انہوں ویکھن نو دل تے کردا ہے۔ توجہ ہے سارے دوستاں جی؟ میں بھائی حسن صاحب دے جلسے اتے حضور دا عاشق ہے، حضور دا غلام ہے تے مولا حسن دے نا تے اے دا نا رکھے ہے دے ماں باپ نے پاکاں دے نا تے، میں اے دے جلسے دے وچ پیغام لگیا دین کہ اللہ رسول دا نا جے کچھ نہ کچھ اپنا اگے بھیجو تاکہ ساڈا مرن نو دل کرے، ساڈا کچھ اتھے جمع ہوئے گا تے ویکھن نو دل کرے گا نا۔ گل ساری دل دی ہے۔ یا اللہ کرم فرما، ماشاءاللہ ماشاءاللہ۔ میرے بھائی تشریف لے آئے، سیال کوٹ تو تشریف لے کے آئے، اصل ساڈا مہمان یہی ہے کیونکہ سب تو زیادہ سفر انہاں دا سی، ماشاءاللہ تشریف رکھن گے۔ میری ذرا خشک جی پڑھائی مک جائے تو پھر انشاءاللہ سا ایک عظیم سرکار دے ثنا خان نو سننا ہے، میرا ذاتی تعلق ہے اس بندے نال، بہت سونا پڑھن والا ہے۔ ایک واری سبحان اللہ ارشاد فرماؤ، تار نو پھر اپنی اسے جگہ تے جوڑ لئیے جی۔ ماشاءاللہ کافی دیر دا تنگ سی، ماشاءاللہ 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 ماشاءاللہ
माशाअल्लाह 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 माशाअल्लाह, सही नतीजा कढ़िया मुलाजम हुसैन ने जी, बिल्कुल। या अल्लाह, तवज्जो फरमाना बई, जरा सारे हजरात तबीयत हाजिर करो, मेरे हल वेखो सोने, मेरे हल वेख मौला बिला, जदों भाई का टाइम आया तो फिर उधर माशाअल्लाह, जरा सारे तवज्जो करो, आखिरी पैगाम है, जरा तवज्जो नाल सुनो। मरण नूं दिल क्यों किया? क्योंकि अगे शै, बोलो जरा, जमा हो गई। हर रोज़ जे नमाज अगे जमा करिए, हर रोज़ जे तिलावत कुरान अगे भेजिए, हर रोज़ जे माँ बाप के चेहरे की जियारत करके अगे भेजिए, हर रोज़ जे सरकार का जिक्र करके अगे भेजिए, हर रोज़ जे नेकी करके अगे भेजिए। हकीर छोटी नेकी नूं भी कदी हकीर ना समझी। अज नबी बंदा तेरे सामने आ गया तो उन्होंने आखो अस्सलामु अलैकुम, हो सकता है इसे नेकी की बरकत दे नाल अल्लाह तेनू मकामे जन्नत अता फरमा दे। आखिरी गल कर रहे हैं जी, मेरी सुनियो जरा दयानतदारी नाल, सजे खबे वेख के ना सुनियो, पांडे सीधे रख के सुनियो। मैं काफ़ी सारे नौजवानों नूं तन्हाई विच पुछना कि यार लिबास तेरा अच्छा है, कारोबार तेरा अच्छा है, शहर विच तेरा ना है, गल तेरी चार बंदियां विच मन्नी जाती है, तेरा MNA नाल तल्लक है, MPA नाल तल्लक है, तेरा वड्डे लोकां नाल तल्लक है, तू एक नामवर आदमी है, लेकिन एक ही वजह तू नमाज नहीं पढ़ता। यह गल मैं ढेर सारे बंदियां तो पूछी है। मैं अंदाजे खिताबत भी 4 साल हो गए हुण बदलाया, वरना मेरी तकरीर का जिहड़ा अंदाज है सी वो तुहानूं पता है। ये मेरे वालिद साहब दुनिया तो गए, जदों मैं उहदे मूँह ते मिट्टी पाई है ना, कसम कुरान दी अंदर मेरे ये तब्दीली हुई है भी जिहड़ी रह रब दा नां, मैनूं यकीन हो गया है कि वो जिहड़ा मेरा बाप ते मेरा मुर्शद ते मेरे घर दा सरबराह सी, जे ओहदी अखीर ये ते गल मुक्कण वाली है। बंदा जदों कबर सामने रख लवे फिर किसी ते इतराज करदा ही नहीं। बंदे हैरान ने, डोगर साहब हुण तकरीर करना ते तेरी तकरीर विच किसी उत्ते कोई तनकीद ही नहीं, क्यों? जदों बंदा कबर वेख लै ना कि मैं मरना ते मेरे ते मिट्टी पैनी है, फिर ते रौला मुक गया। गल आखिरी कर रहा, तवज्जो नाल सुनना जी। मैं ढेर सारे नौजवानों ते सवाल किया, मैं कहा जनाब लिबास तुहाडा चंगा, कारोबार तेरा चंगा, गल तेरी मन्नी जाती है, तेरी एक फोन नाल ढेर सारे कम हो जाते हैं, यार इतना अकलमंद ना बंदा नमाज नहीं पढ़ता। उन्होंने नौजवानों मैंने एक ही जवाब दिता कि डोगर साहब अलहदा बैठे आ, दिल नहीं करता। की नहीं करता? दिल। ये कोई ऐसी गल नहीं कि जिहदी समझ ना आवे, जेड़े बंदे इशा दी नहीं पढ़ी दिल ही नहीं ना कीता। भाई जेड़े बंदे नमाज इशा नहीं पढ़ी, केड़ी शह ने नहीं पढ़न दिता, दिल नहीं कीता। ते जेड़े बंदे अजान सुन के मस्जिद की पहली सफ विच पहुंचे न, क्यों पहुंचे न? दिल पिया करदा सी। बाबा जी जरा खामोशी रखी, हुण जरा गल नूं पहुंच जाण दे। इत्थे मैं एक मिसाल दिना ताकि गल मेरी वाज़े हो जाए। तुहाडे फोन उत्ते, तुहाडे मोबाइल उत्ते फोन आ गया ते घंटी वज गई है। ये मैं सारे बाइज्जत मजमे की गल पे करना, तुहाडे सारिਆਂ की गल पे करना आप में शामिल करके। फोन आया तो की वजी है, असा उस फोन नूं चुक लिया तो इंज करके असा नंबर पढ़ लिया कि फलाने बंदे का नंबर है, लेकिन असी सुनिया नहीं। उन्हें फिर फोन किया, असा फिर नहीं सुनिया, उन्हें फिर किया, असा फिर नहीं सुनिया। नाल एक बंदा बैठा सी, हो सका यारो बार बार फोन पे करदा, सुन लै, तो असा जवाब दिता कि दिल नहीं करता। मेरी मिसाल ठीक है तो मेरे नाल रल जाओ, मैं गलती की है तो इंदा नहीं आखांगा। ये तुहाडे नाल भी वाकया हर रोज़ गुजरता है तो मेरे नाल भी गुजरता, मैं भी कईयां दा नहीं सुनता, जनाब भी नहीं सुनते। दिल नहीं करता, एक तरीका। दूजा तरीका, मैं अपना फोन चेक किया, विच पैसे नहीं, मैं 50 रुपए का बैलेंस करवाया, आप नंबर मिलाया, आप बंदे नूं फोन किया, मैं कहा भरा ताबिश साहब अस्सलाम वालेकुम। उन्हें आख्या डोगर साहब सरदार साहब वालेकुम सलाम। भाई जी मैं हाँ मसरूफ, ते मगर ये फरमाओ मैनू खैर नाल याद किया। मैं मुस्कुरा के आख्या, मैं कहा भाई जी कम कोई नहीं सी, बस दिल पिया करदा सी। तकरीर में मुकान लग्या जी, तवज्जो फरमाना, फिर जिंदगी के मेले मत्थे लगना है या नहीं लगना मेरे अल्लाह नूं पता, मेरे इलम च नहीं। जिन्हों असा फोन किया ते नहीं सुनिया, दिल नहीं करता। जिस बंदे उत्ते पैसे आप खर्च करके फोन सुनिया, दिल तो मजबूर हाँ, दिल पिया करदा सी।
ہجے بھی میرا دل مطمئن نہیں ہویا. ایک لفظ دی ہور اجازت لینا پھر نتیجہ دینا جی. رات دے 2 دا ٹائم ہے تے فل سردی ہے. 22 سال دا 21 سال دا 19 سال دا منڈا ہے. فل سردی رات دے 2 دا ٹائم. او دے گل دے اندر نہ جیکٹ ہے نہ اتے کپڑا ہے نہ سر تے ٹوپی ہے. انج پیا کردا کمدا پیا پالے دی وجہ نال تے فون تے لگے ہے. یہ جڑا رات دے 2 بجے کھلے خراب پیا ہوندا کیوں؟ دل پیا کردا ہے. جڑے بندے ہسے ہو مینوں خوشی کوئی نہیں. جڑے سنجیدہ ہو کے سن رہے ہو میرا سلام ہے جی. میں لطیفہ نہیں سنایا گل دے وچوں گل کرنا چاہنا جناب. رات دے 2 دا ٹائم ہوئے کوئی منڈا فون چک کے انج گلیاں وچ پھر رہا ہوئے پہن رہا ہوئے گلیاں چ تے چٹیاں داڑیاں والے بابیاں نوں آکھاں اگر انج دا منڈا رات نوں تسی اپنے محلے چ اپنے مکان چ اپنی گلی تے سڑک اتے دیکھو اس منڈے تو پوچھو بھی پتر ایتھے کیوں پیا پھرنا ہے؟ او جواب دیندا ہے اونجی. بولو یہ ساری پنجابی زبان ہے. کیویں؟ اونجی. یہ کیوں پیا پھرنا ہے؟ اونجی. ایویں اونجی. جیڑا منڈا آکھے نا میں اونج پیا پھرنا بابے دا حق بندا جُتی لا لوے تے 5-7 جُتیاں مارے تے منڈا پوچھے مینوں کیوں ماریا انہوں آکھو جی اونجی. میرا کوئی پیغام ہے جی, میرا کوئی گل ہے, کوئی مقصد ہے دے پیچھے. میں کوئی گل پیا کرنا, میں تبلیغ پیا کرنا. اللہ کرے مالک میری تبلیغ قبول کر لوے جی. میری گل سننا, میں بالکل چھوڑ رہی ہاں, مک گئی ہے میری تقریر. میں آنا جیڑا فون اسا نہیں سنیا دل نہیں سی کردا تے جنہوں بیلنس کرا کے سنیا فون کیتا دل پیا کردا سی. ملازم حسین ڈوگر ہاتھ بن کے منت پیا کردا چنگ دے سرکار دے عاشقوں تے حضور دے غلاموں. اللہ کرے چنگ تے اللہ اپنی رحمتاں تے برکتاں دی بارش قائم و دائم رکھے تے تسی محبت نال رہو تے عمل نال رہو تے پیار نال رہو. میرا پیغام ہے تے گل ذرا دھیان نال سننا تے ہاتھ میں بننے کوئی بندہ بےغوری نہ کرے. جڑا ہاتھ بنیا تو بھی بےغوری کرے گا مالک انہوں بھی جاندا ہے تے مالک میری نیت بھی جاندا ہے. مارے نہ جائیو تے گل ذرا دھیان نال سن لینا. ہاتھ بن کے آکھیا ہے جڑا بندہ ہاتھ بننے ویکھ کے بھی تبلیغ نہ سنے تے پھر اللہ دا عذاب آئے گا, ماریا جائے گا. میرا پیغام سن لا, ہوکا سن لا. جڑی اذان پیا دینا انہوں سن میں کی آکھنا چاہنا. جے تیرا نماز پڑھن نوں میرا چن دل نہیں نہ کردا تینوں مشورہ پیا دینا نماز پڑھ تے پویں نہ پڑھے تے ہے تیری اپنی مرضی, لیکن ایک واری وضو کر کے اللہ دی بارگاہ سر سجدے وچ رکھ کے توبہ ضرور کر کہ یا اللہ میں کتنا ذلیل ہو چکے ہاں کہ میرا فون سننا تو پسند ہی نہیں پیا سمجھتا. کوئی بندہ سینہ زوری کرے گا میں تکڑے بندے نو اگے کر لاں گا. مولا علی شہنشاہ ولایت فرماندن